سبحان اللہ. تاجدار مدینہ نے ارشاد فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نورہ. اے جابر تیرے رب نے سارے جہان تو پہلے اپنے نور وچوں تیرے نبی دے نور نو بنایا ہے. اپنے نور وچوں بولو بولو تیرے نبی دے نور نو بنایا ہے رب نے اپنے نور وچوں تیرے نبی دے نور نو. تو نتیجہ تے یہ بھی نکلیا میں کہ میرے نبی نو اپنے ورگا بشر کہنے والے ہو یہ خام خیالی ہے یہ چھڑ دو اور رب دی گل من لئیے رسول اللہ دی گل من لئیے. تے رب نے تے پاک کلام چ بھی فرمایا لوگو قد جاءکم من اللہ رب نور آکھے ذرا بولو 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 رب کی آکھے بولو نور آکھے. خود سید الانبیاء آپ اپنے آپ نور آکھن. یہ میں آ سنا ذرا توجہ فرمانا. نمبر 2 نمبر 3 تے جے کہا آیا او نور آکھن بلکہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راکعہ شاکرہ جناب ام المومنین فرماندیاں نے ایک رات میری سوئی گم ہو گئی میری سوئی لوگو گم ہو گئی. ذرا دھیان کریو فرمایا میں رات لبی مینو نہ لبی میں اگلا دن آ گیا سورج دی لو وچ لبنا شروع کی مینوں پھر بھی نہ لبی. فرمایا اگلی رات میری واری میرے گھر تاجدار مدینہ نے آنا سی شاہ رسول نے آنا سی ولیل دی زلفاں والے نے آنا سی. آؤ مسلمان بھائیو ذرا توجہ فرمانا. فرمایا شاہ رسول نے آنا سی تاجدار مدینہ نے آنا سی. مدینے دے تاجدار جدوں آئے فرمایا محبوب خدا نے میرے گھر چلے قدم رکھیا ہے مینوں اس رب دی قسم ہے جنے مینوں نبی دی زوجہ بنایا ہے. مینوں اس رب دی قسم ہے جنے مینوں نبی دی زوجہ بنایا ہے. میرے نبی دے رخے بدوہا وچوں ایسا نور نکلیا جڑی سوئی سورج دی روشنی وچ نہیں ملی میرے نبی دے رخے بدوہا دی روشنی وچ مینوں مل گئی سی. آؤ مسلمان بھائیو ذرا توجہ فرمانا. میں ہور اگلی گل کرنا ذرا توجہ فرمائیو. میں اپنے کولوں بھی کہنا روایات کتاباں دے حوالے دے سکنا جو بیان کرنا با حوالہ اللہ دے فضل نال ذمہ داری نال کرنا. آؤ مسلمانوں بھائیو میں حدیثاں دکھا سکنا. او ویلا جدوں میرے مدینے دے تاردار ٹردیاں ٹردیاں چلدیاں وادی مدینہ شریف وچ آئے. آؤ مسلمان بھائیو میں کتاباں وچ دکھا سکنا. اور خبردار خبردار او ناری عقیدہ نہ رکھیو نوری عقیدہ رکھیو. ذرا دل سانب کے ذرا کہہ دو سبحان اللہ. میرے نبی جدوں مدینے شریف وچ آئے راوی کی لکھ دے نے وہ آندے جدوں مدینے دے تاردار نے مدینہ شریف وچ قدم رکھیا او لوکوں مدینے دی دیواراں ساریاں دی ساریاں روشن ہو گئیاں. مدینے دی دیواراں روشن ہو گئیاں لوکوں مدینے دی دیواراں. علی بولو نا تسی کہڑا نبی دا میلاد منایا کل پڑھن آئے ہو ذرا اچھی کہہ دیو مدینے دی دیواراں. انج نہیں ایسا ہولی تے بہن کسے نوں نہیں دینا جڑا جاندا وہ چلا جاوا باقی جڑا بیٹھے گا وہ ساڈے نال عاشق بنے گا. جنیاں نے بہنا ایسا رج کے ذکر کرنا ہے تے ذکر کروانا ہے. بولو ذرا میں کی آخیا. فرمایا مدینے دی دیواراں چمک گئیاں. بولو مدینے دی دیواراں پھر بولو مدینے دی دیواراں. ایک صحابی ہور کہندے نے فرماندے نے میرے گھر وچ لائٹ کوئی نہیں سی چراغ کوئی نہیں سی. میں شاہ رسول نے عرض کیتی ماذا ڈکا جلوا لیا اے ید اللہ دے گورے گورے ہتھاں والیا خدا دی خدائی دے بادشاہ بسدا رہے تیرا دوارا اللہ دے یادا بسدا رہے تیرا. اڑی بولو تواڈے گلیاں دی ساڈے وچ بہت ہی لوڑ ہے یار. میں کیا آخیا اللہ دیا یادو وسدا رہے تیرا. سونے ذرا میرے گھر آ جاؤ. نے میں نبی پاک نو لے گیا
دل وچ خیال آیا اللہ دے محبوب میرے گھر آ گئے نے، چراغ کوئی نہیں، لائٹ کوئی نہیں، میں کی کراں؟ مگر وہ کی جاندا سی اے ہون والے جنوں رب نے فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ وہ چمکا دین والا آفتاب فرماؤندے نے میرے نبی میرے گھر آئے، ذرا ذوق بیدار رکھ، ہو سکتا میرا نبی اج رات تیرے ویڑے بھی آ جائے اور دل دا ویڑا صاف کر، ہو سکتا میرا نبی تیرے دل وچ دے ویڑے وچ بھی پھیرا پا جائے۔ فرمان دینے شاہ رسول آئے، میرے دل وچ خیال آیا غریب چراغ کوئی نہیں، میں دعوت دے بیٹھا ربا میرا عشق سلامت رکھی، مولا میں غریب چراغ نہیں جلا سکیا، امیراں دے گھر کمکمے لائٹاں لگیاں نے، تیرا یار آیا رب العالمین میریاں لجا رکھ لیں۔ فرمان دینے میں دل وچ خیال کیتا تے دعوت دے کے میں دروازے دے پیچھے کھلو کے آکھیا یا رسول اللہ مدینے دے تاجدارا وسدا رہے تیرا دوارا، سونے اندر آ جاؤ۔ فرمایا جدوں شاہ رسول میں عرض کیتی میرے دل وچ جڑا ڈر سی دل وچ رہ گیا۔ فرما دے میرے نبی نے میرے گھر وچ جدوں قدم رکھیا لوکو ذرا توجہ فرمائیو، فرمایا قدم رکھ دیا ہی میرے نبی مسکرائے نے، او لوکو میرا نیرا کر روشن ہو گیا، چراغ دی لوڑ کوئی نہ رہی، مینو انج لگا جی میں میرے گھر وچ کدی نیرا ہویا ہی نہیں۔ بولو میرے گھر وچ کدی نیرا ہویا ہی نہیں، بولو بولو میرے گھر وچ کدی نیرا، اولی بولو ذرا پھر کہہ دو میرے گھر وچ کدی نیرا۔ آؤ مسلمان بھائی ذرا توجہ فرماؤ، جڑا جڑا میرے نبی نو اپنے ویڑے ول جاندا ہے اپنے دل وچ لے جاندا ہے، خدا دی قسم ظلمات دور اندھیریاں دور روشنیاں دا اوتھے ورود ہوندا ہے، چہریاں تے نور آوندا ہے، دلاں وچ نور آوندا ہے، لباں تے درود آوندا ہے۔ اور اعلی حضرت امام اہل سنت اس واسطے آپ نے فرمایا اے مازار دے کاجل والے ساڈا عقیدہ تیری نسل پاک میں ہے، بچاؤ بچاؤ نور کا، تیری نسل پاک میں ہے، بچا بچا نور کا۔ مل کے پیار نہ بولو، کوئی زبان خاموش نہ لے، مل کے آکھو تیری نسل پاک میں ہے، بچاؤ بچاؤ اور تو ہے عین نور تیرا سب گھرانہ، نور کا کھولو چھاتی دا ٹیلا جی میں اسی پہ کرنے ہاں، مل کے پیار نہ کہہ دو تو ہے نور تیرا سب گھرانہ، تو ہے عین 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 سب گھرانہ، کیا جو جاؤ چی تو ہے سب گھرانہ،
جڑا میرے نبی نور مند ذرا مل کے پیار نہ کہہ دو تو ہے نور تیرا سب گھرانہ اے سب گھرانہ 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 تو ہے عینی نور تیرا سب